چڑی چڑے دی لڑائی۔ اک سی چڑا، اک سی چڑی۔ اوہ اک گھر وچ رہندے سن۔ چڑے نے لیاندے چول، چڑی نے لیاندی دال۔ دال تے چول رلا کے دوواں جنیاں نے کھچڑی چاڑھی۔ چڑا بولیا، میں کھوہ تے نہا آواں، فیر کھچڑی کھاواں گے۔ چڑی آکھیا، چنگا۔ چڑی نوں ڈاڈھی بھکھ لگ گئی تے ساری کھچڑی کھا گئی۔ کھا کھو کے اوس سوچیا، میرا چڑا بہت غصے ہووے گا، ہن کی کراں؟ ایہہ سوچ کے اوس گھر دا بوہا مار لیا تے اپنی اکھاں اتے پٹی وی بنھ لئی۔ چڑا آیا تے بولیا، چڑیے چڑیے، بوہا کھول۔ چڑیے چڑیے، بوہا کھول۔ چڑی بولی، میریاں اکھاں نہیں ویکھ رہیا؟ تے میں بوہا کیویں کھولاں؟ چڑا بہت غصے وچ آ گیا۔ جد بہت چر بوہا کھڑکان نال وی چڑی نے بوہا نہ کھولیا تے چڑا نسیا نسیا ہاتھی کول گیا۔ جا کے آکھن لگا، ہاتھی بھراوا، میرے نال آ تے میرا بوہا کھول۔ ہاتھی اوہدے نال آ گیا تے اوہنے اکو ٹکر مار کے بوہا بھن دتا۔ چڑی بوہا بھجن دی آواز سن کے ڈری تے ڈر کے کھوہ ول اڈ گئی، پر کھوہ وچ ڈگ پئی۔ چڑا کھوہ کول آیا تے رو رو کے آکھن لگا، میری چڑی کھوہ وچ ڈگ پئی اے، میری چڑی کھوہ وچ ڈگ پئی اے۔ چڑی دی آواز سن کے اک بلی آ گئی۔ چڑے آکھیا، بلیے بلیے، میری چڑی کھوہ وچوں کڈھ دے۔ بلی بولی، جے میں تیری چڑی کھوہ وچوں کڈھ دیاں تے توں مینوں کی دیویں گا؟ چڑا بولیا، میرے کول کجھ وی نہیں۔ جے توں میری چڑی کڈھ دیویں تاں تینوں ایہہ کراں گا کہ توں اوہنوں کھا لئیں۔ بلی بولی، چنگا۔ بلی نے چڑی نوں کھوہ وچوں کڈھ لیا۔ چڑا بہت خوش ہویا۔ بلی بولی، میں ہنے چڑی نوں کھا لواں؟ چڑا بولیا، پہلاں چڑی نوں دھپے سکا لے تاں اوہنوں فیر کھائیں۔ بلی بولی، چنگا۔ پچھوں بلی بولی، ہن میں چڑی نوں کھا ہی لینا اے۔ تاں چڑی فر کر کے اڈ گئی تے رکھ اتے جا بیٹھی۔ چڑا وی اڈ کے اوہدے کول بہہ گیا۔ چڑی بہت خوش سی، چڑا وی بہت خوش سی۔ اینی میری بات تے اتوں پے گئی رات۔